الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأولياء أمته وأمته وعلماء ملته وملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا رحمة للعالمين. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اللہ تعالیٰ دے محبوب آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے اللہ خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع ہے مقصد امام حسین علیہ السلام، کہ حضرت امام حسین علیہ السلام مدینہ طیبہ دے وچوں کیوں مکہ پاک تشریف لے گئے اور کیوں آپ نے کربلا دا سفر فرمایا، اور امام حسین علیہ السلام دا مقصد کیا سی، کس مقصد دے نال کس نیت دے نال امام پاک علیہ السلام نے اے سفر مبارک فرمایا. ایک حقیقت ہے جس کا کوئی انکار نہیں کر سکتا کہ کوئی بھی کتنا بڑا مؤرخ محقق مفکر کیوں نہ ہوئے، اس کا کوئی نہ کوئی اپنا نظریہ ضرور ہوتا ہے، کسے نہ کسے نظریے دا وہ پابند ہوتا ہے، اور جس وقت کسی بھی چیز نو وہ بیان کرن لگتا ہے
یا اس نو قلم بند کرتا ہے تو اس دا جو نظریہ ہے وہ اس چیز سے غالب ہوتا ہے کہ جو اس دی سوچ ہے اس نے واضح کرنا ہوتا ہے اور وہ سوچ نظر آ جاتی ہے۔ اور کچھ لوگ ایسے ہوندے نے کہ جڑے پرتعصب ہوندے نے، پرتشدد ہوندے نے، انہاں دی شخصیت دے وچ تعصب بہت زیادہ ہوندا ہے اور انہاں دی شخصیت دے وچ تشدد بہت زیادہ ہوندا ہے۔ جس وقت وہ حقائق نو بیان کرتے نے تو انہاں دی جو اپنی صفت ہے وہ انہاں حقائق دے جو حقائق نے انہاں دے غالب آ جاندی ہے۔ لیکن ہر واقعے نو، ہر چیز نو سمجھن دے واسطے، اس نو پرکھن دے واسطے ضروری ہے کہ اس دے ہر پہلو نو دیکھیا جائے۔ کچھ ایسے لوگ نے جڑے اس واقعہ کربلا تے امام حسین علیہ السلام دا جو مقصد پاک ہے، جس نیت دے نال آپ نکلے نے، اور اس دے دوران جو واقعات ہوئے، امام حسین پاک علیہ السلام دی جو شہادت ہوئی، اس نو بیان کرن لگیاں، اس نو ذکر کرن لگیاں، وہ کہندے نے جی کہ اسی شخصیت پرست نہیں، اسی حقیقت پرستاں، کہ سانو تاریخ دے وچوں جو کچھ ملے گا، جو سانو ملیا ہے، جو موجود ہے، اسی وہ بیان کران گے اور اسی کسے شخصیت دی طرفداری نہیں کرنی۔ جس وقت وہ چلتے نے تو یہ کہتے ہیں کہ اسی کسے بھی شخص دی طرفداری نہیں کرنی، لیکن جس وقت وہ آگے جاندے نے اور اس چیز نو بیان کرتے نے تو پھر وہ اپنے ہی سوچ اور اپنے ہی دعوے نو غلط ثابت کر کے وہ ایک شخصیت دے طرفدار ہو جاندے نے۔ اور بہت سارے ایسے لوگ ویکھے نے کہ جڑے یزید پلید دے ساتھی بن جاندے نے اور اس نو سچا ثابت کرن دے واسطے، اس نو حق تے ثابت کرن دے واسطے، اس نو امیر المومنین بنان دے واسطے، رحمت اللہ اس نو کہن دے واسطے وہ خود بھی ملعون ہو جاندے نے، چونکہ وہ خود ملعون ہے۔ جڑا اس نو امیر آکھے گا، اس نو امیر منے گا، اس نو تسلیم کرے گا، وہ بھی اس دے نال شامل ہو جائے گا کہ پہلے کیا کہ ایسی شخصیت پرست نہیں، اور پھر جا کے خود ہی یزید دی سپورٹ کرن لگ پیندے نے۔ تو حقیقت نو اگر جاننا ہے، کوئی بھی واقعہ ہے اس نو جانن دے واسطے سانو شخصیت دا جاننا ضروری ہے، کہ کوئی ایسی چیز نہیں کہ تسی آکھو کہ میں شخصیت نہیں ویکھنی، میں صرف گل نو ویکھنا ہے۔ تو جب تک سانو شخصیت دا پتہ ہی نہیں، اسی فیصلہ کیا کران گے کہ دو آدمی نے، انہاں دا آپس میں جھگڑا ہے، اب سانو پتہ ہی نہیں کہ انہاں دی شخصیت کی ہے تو اسی کسی دے بارے کی گل کران گے، کی رائے قائم کران گے۔ تو ایک سائڈ تے یزید ہے جو پلید ہے، ایک سائڈ تے امام حسین نے جڑے پاک نے۔ یزید پلید ہے، اس دی پلیدی وچ کوئی شک نہیں، اور امام حسین پاک نے، انہاں دی پاکی وچ کوئی شک نہیں۔ اب پاک اور پلید دا موازنہ کرنا ہی نامناسب ہے کہ ایک ہے ہی پاک، ایک ہے ہی پلید، تو پاک اور پلید دا کی مقابلہ ہے؟ لیکن چونکہ مقابلہ ہو جاتا ہے، بیان کیتا جاتا ہے اور یہ ہوتا ہے، تو اس واسطے سانو یہ جاننا پائے گا کہ جیڑا پاک ہے، جنہ دی پاکی نو اللہ دا قرآن بیان کرتا ہے، جنہ دی پاکیزگی اللہ تعالیٰ دا قرآن بیان کرتا ہے، کہ جنہ نو اللہ پاک کرنا چاہتا ہے، اے او عظیم ہستی ہے امام حسین پاک علیہ السلام دی، کہ جنہ دی شان وچ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید نازل فرمایا اور فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ چاہتا ہے، اللہ اپنے محبوب علیہ السلام دے گھر والیاں نو پاک کر دے وے،
اپنے محبوب علیہ السلام دے گھر والیاں نو پاک کر دے وے۔ او جڑے پاک لوگ نے انہاں پاکاں وچ امام حسین پاک علیہ السلام شامل نے، یعنی امام حسین او ہے جنوں اللہ نے پاک فرمایا ہے اور جنہ دی پاکیزگی نو قرآن بیان فرمادا ہے۔ امام حسین پاک علیہ السلام آپ کا جو مقصد ہے اس نو جاننا ہے اور اس نو سامنے رکھنا ہے کہ امام حسین پاک کوئی عام ہستی نہیں ہے، وہ پاک ہے۔ امام حسین وہ ذات ہے کہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جڑا جنتی نوجوانہ دا سردار ہے۔ یہ وہ نوجوان ہے کوئی عام نوجوان نہیں ہے، عام انسان نہیں ہے کہ جس کی اسی گل کر رہے ہیں، جس نے سفر کیتا ہے، جس کا مقصد کیا ہے اسا جاننا ہے۔ یہ وہ نوجوان ہے کہ جڑا جنتیاں دا سردار ہے اور جس کے متعلق آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہے کہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اور فرمایا الحسین منی وانا من الحسین، میں حسین بچوں ہاں، حسین میرے بچوں ہے۔ اب ایک طرف یزید ہوئے اور دوسری طرف امام حسین پاک ہون، اور امام حسین پاک علیہ السلام سفر کرن، امام حسین پاک علیہ السلام مدینہ طیبہ نو چھوڑن، مکہ المکرمہ جان، پھر کربلا دے میدان میں جان، اور دوسری طرف تے یزید ہوئے اور لوگ یہ کہن کہ امام حسین پاک علیہ السلام دے کولو نعوذ باللہ کوئی سیاسی غلطی ہوئی ہے، یا امام حسین پاک علیہ السلام نو دنیا دا لالچ سی، یا دنیا دا مال چاہندے سن، یا اقتدار چاہندے سن، یا انہاں نو حکومت چاہیے سی، یا انہاں نو دنیا دا جاہو جلال چاہیے سی، تو امام حسین پاک علیہ السلام نو نہ تو دنیا دا لالچ سی، نہ انہاں نو دنیا دے مال دا لالچ سی، نہ امام حسین پاک نو حاکم بنن دی خواہش سی۔ امام حسین پاک علیہ السلام تو پہلے ہی سردار سن، جڑا ہوئے ہی سردار اس نے سرداری نو کی کرنا ہے، جڑا ہوئے ہی شہزادہ اس نے اور شہزادہ بن کے کی کرنا ہے۔ امام حسین پاک علیہ السلام انہاں دی او عظیم ذات نے کہ انہاں دے والد محترم مولا علی مشکل کشا خلیفہ نے، امیر المومنین نے، وقت دے خلیفہ نے، لیکن امام حسین پاک پیدل حج کرنے واسطے جاندے نے۔ اگر انہاں نو دنیا دی چاہت ہوندی، اگر انہاں دے دل دے وچ دنیا دی محبت ہوندی، تو پھر جدو انہاں دے باپ خلیفہ بنے نے تو پھر وہ اپنے محل بنا لیندے، اپنی جگہ بنا دے، مکان بنا دے، سونا اکٹھا کر دے، چاندی اکٹھی کر دے، بہت زیادہ مالدار ہو جاندے، کاروبار کر دے، بزنس چلا دے، وہ جو کچھ چاندے حاصل کر سکتے سن، لیکن کوئی ایسا مائی دا لال نہیں جڑا ثابت کرے کہ امام حسین پاک نے کوئی مال جمع کیتا سی، انہوں نے کوئی دولت اکٹھی کیتی سی، انہاں کول کوئی سونا سی، چاندی سی، یا انہوں نے زمین خریدی سی۔ تو جدوں انہاں دا باپ حاکم سی، انہاں دا باپ مولا علی مشکل کشا، وہ امیر المومنین نے، تمام مسلمانہ دے سردار نے، انہاں دے خلیفہ نے حکومت کر دی ہے۔ اس وقت جس امام نے اس حکومت دے کولوں، اسلامی حکومت دے کولوں، جس اسلام دے وارث نے، انہاں نے حج تے جان واسطے سواری نہیں لئی، پیدل چل کے گئے نے، انہاں نو دنیا دی کیا خواہش ہو سکتی ہے، انہاں نو دنیا دی کیا طلب ہو سکتی ہے۔ امام حسین پاک علیہ السلام اگر نکلے نے تو دین اسلام دے واسطے نکلے نے۔ امام حسین پاک علیہ السلام نے اگر سفر فرمایا ہے تو دین اسلام دے واسطے فرمایا ہے، انہوں نے دنیا واسطے نہیں فرمایا۔ لیکن اگر کوئی یہ آکھے کہ امام حسین پاک علیہ السلام نے جڑا سفر شروع فرمایا ہے وہ خلافت دے واسطے نہیں سی، تو یہ بھی درست نہیں ہے، کیونکہ خلافت امام حسین پاک دا حق سی، خلافت امام حسین پاک دا حق سی، اور اپنے حق دے واسطے نکلنا یہ ہر کسی دا حق بنتا ہے۔ اپنا حق لین دے واسطے کسی دے نال لڑنا جہاد ہے، اپنا حق حاصل کرن دے واسطے اگر کسی دی موت واقع ہو جاتی ہے تو شہادت ہے، یہ عام مسلمانہ دے واسطے ہے۔ عام مسلمان اگر اس دا کوئی بندہ حق چھین لیندہ ہے، اس دا حق ہے
اور کوئی اس سے غاصب ہو جاتا ہے. مثال ہے کہ اگر کوئی بندہ آ رہا ہے رستے وچ اور اس کے کول کچھ روپیہ پیسہ ہے, رستے وچ اس نو چور نے روک لیا ہے. اب وہ اگے مزاحمت کرتا ہے چوراں دے اگے, اور اس دوران اس دی موت واقع ہو جاتی ہے, تو اس دی موت شہادت دی موت ہے, کیونکہ وہ اپنے حق تے لڑیا ہے. اور اللہ تعالیٰ دا دین ہے کہتا ہے کہ اپنے حق دے واسطے لڑنا جہاد ہے, اور حق تے لڑن والا شہید ہے. تو عام مسلمان دی یہ شان ہے. کوئی یہ دسے کہ جس وقت امام حسین پاک علیہ السلام آپ دین اسلام دے واسطے, اسلام دی سر بلندی دے واسطے نکلے نے, اس وقت کوئی ہے سی جڑا امام حسین پاک دے مقابلے دا ہوئے, انہاں دی شان دا ہوئے, انہاں دی عظمت دا ہوئے, انہاں جتنا تقوی والا ہوئے, انہاں جتنا پرہیزگار ہوئے, انہاں جیسا نیک ہوئے, انہاں جیسا آقا علیہ السلام دا قریبی ہوئے, جو آقا علیہ السلام دا نواسا ہے, آقا علیہ السلام دا بیٹا ہے, آقا علیہ السلام دا خون ہے, آقا علیہ السلام دی بیٹی دا بیٹا ہے, جس نو آپ نے فرمایا کہ میرا بیٹا ہے. تو امام حسین پاک دی موجودگی وچ یزید پلید دا خلافت دا دعویٰ کرنا, یہ دعویٰ ہی غلط ہے, اور سب نے اس نو غلط آکھیا ہے, اور سب اس نو غلط کہتے نے, اور وہ غلط سی. امام حسین پاک نکلے نے دین دے واسطے, اسلام دے واسطے, اپنے حق دے واسطے, اور نکل کے آپ نے مقابلہ فرمایا ہے, اور آپ نے اپنی جان اپنے مالک حقیقی دی بارگاہ وچ پیش کیتی ہے, اور شہادت دا عظیم مرتبہ پایا ہے. امام حسین پاک علیہ السلام دی جو شہادت ہے اس دا ایک کمال ہے کہ تسی یہ ویکھ لو کہ لوگاں نے بڑیاں کوششاں کیتیاں نے اس شہادت نو چھپان دیاں, اور اس نو شہادت پردہ پان دیاں, حقائق نو مسخ کرن دیاں, امام حسین پاک علیہ السلام دی شان نو گھٹان دیاں, اور انہوں نے ایک ہی ثابت کرنے کی کوشش کیتی ہے کہ جی اقتدار دی جنگ سی, یہ کوئی اسلامی جنگ نہیں سی, یہ اقتدار دی جنگ سی, دنیا دا لالچ سی, دنیا دی بادشاہی چاہیے سی, لیکن حقیقت یہ نہیں ہے. حقیقت یہ نہیں ہے. امام حسین پاک علیہ السلام اور یزید دی جو جنگ ہے اس نو علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ آپ نے کس طرح بیان فرمایا ہے. آپ فرماندے نے موسیٰ و فرعون و شبیر و یزید, فرمایا کہ موسیٰ اور فرعون اور شبیر اور یزید این دو قوت از حیات آمد پدید. کہ علامہ اقبال رحمۃ اللہ علیہ جنہاں نو مفکر حکیم الامت کیا جاندہ ہے, آپ کی فرماندے نے کہ اگر تساں یزید اور امام حسین پاک علیہ السلام دی جنگ نو جاننا ہے, اس دی حقائق نو جاننا ہے, اس دی حقیقت نو پانا ہے, تو پھر ایویں جانو, ایویں پڑھو, ایویں سمجھو کہ ایک سائیڈ تے موسیٰ ہے, ایک سائیڈ تے فرعون ہے, ایک سائیڈ تے موسیٰ ہے, ایک سائیڈ تے فرعون ہے. حالانکہ فرعون وقت دا بادشاہ سی. آپ نے مثال کیوں دیتی ہے فرعون دی؟ کچھ لوگ کہتے ہیں جی جو یزید ہے وہ حاکم سی, اب حاکم دے خلاف کیوں نکلے نے, وہ خلیفہ بن گیا سی, لوگاں نے بیعت کر لی سی, چاہے انہوں نے ڈرا کے کر لی, چاہے انہوں نے لالچ نال کر لی, کیویں بھی, تو پھر یہ کیوں نکلے؟ انہوں نے نہیں نکلنا چاہیے سی, انہوں نے اس کا احترام کرنا چاہیے سی, چپ کر کے بیٹھنا چاہیے سی. یہ جی نکلے نے, انہوں نے خروج کیتا ہے جو وقت دے حاکم دے خلاف سی. تو حضرت موسیٰ علیہ السلام نے بھی وقت دے حاکم دے خلاف کھڑے ہوئے نے, جو اپنے آپ نو رب کھاندا سی, سجدے کراندا سی, لیکن آپ اس سامنے جا کے کھڑے ہوئے نے, پیغام حق سنایا ہے. پورا فرعون ہے, اس کی فرعونیت ہے, اس کی بادشاہی ہے, اور کئی دن اس سے نال ملاقات کرن دے واسطے موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام نو انتظار کرنا پیا ہے. انہیں انتظار کرن تو بعد صرف 2 بھائی نے, اور فرعون دی بادشاہی ہے, اس دی بادشاہی نو نہیں ویکھیا, اس دی فوج نہیں ویکھی, کثرت نہیں ویکھی, طاقت نہیں ویکھی, آپ نے جا کے پیغام حق سنا دیتا ہے. فرمایا کہ یزید دی بادشاہی نو نہ ویکھ, یزید دی فوج نہ ویکھ, یزید دی طاقت نہ ویکھ, اس دا اقتدار نہ ویکھ, اس نو اے نہ ویکھ کہ اندے کو لوگ بڑے سن,
او دی فوج بڑی سی، او طاقتور ہو گیا سی، او حاکم ہو گیا سی، اے جان کے کلمہ حق کس نے کیا ہے، اور کلمہ حق کہنے والے امام حسین پاک دی ذات ہے۔ اور فرمایا کہ زندہ حق از قوت شبیری است۔ علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ جڑا حق ہے وہ امام حسین پاک دی طاقت دے نال زندہ ہے۔ باطل آخر داغے حسرت میری است، فرمایا کہ باطل جو ہے وہ آخر ناکام ہو گیا ہے، پریشان ہو گیا ہے کہ میرے نال کی بنیا ہے، کہ بھائی امام حسین پاک علیہ السلام دے نال کتنا مقابلہ کیتا ہے، امام حسین پاک نو گران دی کوشش کیتی ہے، انہاں نو ناکام کرن دی کوشش کیتی ہے، اس دین اسلام نو مسخ کرن دی کوشش کیتی ہے، لیکن اللہ تعالی ہمیشہ حق نو حق کر دیندا ہے اور باطل نو باطل کر دیندا ہے۔ امام حسین پاک علیہ السلام دی شہادت نو پڑھن تو پہلے، آپ دی شہادت تے غور فکر کرن تو پہلے امام حسین پاک دی شان نو جاننا ضروری ہے، تاکہ پتہ چلے کہ جس دی اسی سیرت پڑھ رہے ہیں، جس دی اسی شہادت نو پڑھ رہے ہیں، او کتنی عظیم ذات ہے، اس دا ادب، انہاں دا احترام، انہاں دی شان، انہاں دے فضائل، انہاں دے خصائص، آقا علیہ السلام دے نال قرب، آقا علیہ السلام دی انہاں دے نال محبت، آقا علیہ السلام دے انہاں دے متعلق فرمانات جدو ساڑھے سامنے ہون گے، پھر اسی واقعہ کربلا پڑھا گے تو سانو سمجھ آئے گی کہ امام حسین پاک دا مقصد کی سی۔ اس واسطے فرمایا گیا ہے کہ حسین بڑھنا بہت مشکل ہے، حسین بڑھنا بہت مشکل ہے۔ لوگاں نے تسی اگر ویکھ لو کہ فرعون نے اللہ بنن دا دعویٰ کیتا ہے، نمرود نے خدا بنن دا دعویٰ کیتا ہے، اور کئی جھوٹے نبی ہوئے نے، کئی لوگ جھوٹے ولی بن جاندے نے، جھوٹے پیر فقیر بن جاندے نے، اپنے آپ کو چھپا لیندے نے، لیکن کبھی کسی نے نہیں کیا کہ میں حسین ہاں۔ اس کا مطلب یہ نہیں ہے کہ امام حسین پاک نعوذ باللہ منہا وہ مقام توحید یا مقام رسالت تو بھی اوپر چڑھ گئے نے۔ حقیقت یہ ہے کہ خدائی دا دعویٰ کرن دے واسطے صرف طاقت دا ہونا ضروری ہے۔ تواڈے کول طاقت ہے، تسی کہو میں خدا ہاں، رسالت دا دعویٰ کرن دے واسطے تواڈے کول کچھ بھی نہ ہوئے، ویسے ہی کہہ دے میں رسول ہاں، آگے تو بات دی بات ہے، دعویٰ کرن تو پہلے تانوں کچھ دینا نہیں پائے گا، کچھ خرچ نہیں کرنا پائے گا۔ ولی دا دعوت کرن دے واسطے کیا دن خرچ کرنا پائے گا، چاہے جھوٹے ہی کہے کوئی کہہ دے میں ولی ہاں، اس کو کیا کہیں گے لوگ، تو بات دی گل ہے کہ وہ جھوٹا ثابت ہو جائے گا۔ لیکن دعویٰ کرن تو پہلے اس نو کچھ خرچ نہیں کرنا پائے گا، لیکن حسین بنن دے واسطے اس نو اپنا گھر بھی چھڑنا پائے گا، مدینہ پاک بھی چھوڑنا پائے گا، نانا مصطفیٰ دا روزہ بھی چھوڑنا پائے گا، مکہ المکرمہ بھی چھوڑنا پائے گا، کربلا دے میدان جا کے اپنے بیٹے، اپنے بھانجے، اپنے بھتیجے او قربان کرنے پین گے، اور بالآخر اپنی گردن بھی اللہ دے راستے وچ قربان کرنی پائے گی، پھر جا کے حسین بنے گا۔ اس واسطے حسین بننا مشکل ہے، اور دعوے تو کیتے جا سکتے نے، حسینیت دا دعویٰ ناممکن ہے، کیونکہ حسین بنن دے واسطے قیمت ادا کرنی پیندی ہے۔ اس واسطے فرمایا کہ کوئی مثال شاہ سکلین بن نہ سکا، نبی کے نور کا دو نور عین بن نہ سکا، ولی بنے وسیع بنے نبی بنا ڈالے، خدا بھی بن گئے لیکن حسین نہ بن سکا۔ کہ امام حسین پاک علیہ السلام بننا، حسینیت کا دعویٰ کرنا بہت مشکل ہے، اور حسینیت دے مقام نو پانا بہت مشکل ہے، کہ حسین بنن دے واسطے بہت بڑی مشکلات کا سامنا کرنا پیندا ہے، اور امام حسین پاک علیہ السلام دے رستے تے چلن دے واسطے اپنی جان دا نذرانہ پیش کرنا پیندا ہے۔ اور امام حسین پاک علیہ السلام آپ نے سارا جو سفر فرمایا ہے، آپ نے جو رستہ طے فرمایا ہے کہ امام حسین پاک علیہ السلام نے کیا آسانی دے نال مدینہ چھوڑ دیتا ہوئے گا۔ ایمان دی گل ہے، ایمان دے نال تسی یہ دسو، عام مسلمان جس وقت مدینہ پاک میں جاندہ ہے حج واسطے یا عمرہ واسطے جاوے، اور پھر آقا علیہ السلام دے روزہ پاک تے حاضری دے تو اس دے واسطے مدینہ پاک نو چھوڑنا مشکل ہو جاندہ ہے، اسے آنسو نہیں رک دے،
وہ फकत उम्मती है, उसने आका अलैहिस्सलाम नूं वेखिया नहीं, आका अलैहिस्सलाम दी गोद च खेलिया नहीं, आका अलैहिस्सलाम दे कंधियां ते बैठ के सवारी नहीं कीती, आका अलैहिस्सलाम दी मुहब्बत नूं नहीं पाया, आका अलैहिस्सलाम दे कुरब विच नहीं रहा, फकत उम्मती है, कलमा पढ़िया है, वेखिया भी नहीं है ज़ाहिरी तौर पे, लेकिन मुहब्बत इन्नी है कि आंसू नहीं रुकते। तो जिस हुसैन ने उस घर विच पैदा हो के उस घर का माहौल पाया, उस नाना मुस्तफा दे दुआबे दहन का सब तो पहले लुकमा हासिल किया, उस नाना मुस्तफा की गोद च खेलते रहे, उन्होंने दे कंधियां ते बैठ के सवारी करते रहे, उन्होंने दी कमर ते चढ़ के सवारी करते रहे। जेड़ा नाना मुस्तफा उन्होंने दे वास्ते अपना खुतबा तरक करता रहा, और उस हुसैन नू मदीना छोड़ना कितना मुश्किल होएगा। इतना आसानी दे नाल तो नहीं छोड़ गए। लोग कहते हैं कि इमाम हुसैन पाक ने आसानी दे नाल छोड़ दिता होएगा, आसानी नहीं है। यजीद ने मुश्किल कर दिता सी मदीना पाक च रहना। इसने जो ही एक खलीफा तो इसकी बैत तो पहले ही हो चुकी सी, लेकिन जो ही हज़रत अमीर मुआविया सरकार का विसाल होया है तो इसने क्या जी कि ये 5 लोग जेड़े ने इन्हां दे कोलों ज़बरदस्ती बैत लो, अगर मेरी बैत नहीं करते तो इन्हां ते तशद्दुद करो, जुल्म करो, अगर ये फिर भी नहीं करते फिर इन्हों शहीद कर दो। तो इमाम हुसैन पाक अलैहिस्सलाम ने जो वेखिया कि साडा इत्थे रहना मुश्किल कर दिता गया है, अगर इत्थे रवांगे तो ऐसे ही सानू शहीद कर देंगे। तो जदों आपने जान लिया कि सानू शहीद करना चाहते हैं, क्योंकि बैत तो आपने करनी नहीं सी, क्योंकि पाक कदे पलीत की बैत नहीं कर सकता। जो पाक है बाकी सारिया गल्लां अलहदा ने, लेकिन पाक और पलीत का जमीन आसमान का फर्क है। पाक कदे पलीत की बैत नहीं कर सकता, इस वास्ते आपने फरमाया कि बैत तो नामुमकिन है, लेकिन अगर असी इत्थे रहे तो सानू इत्थे शहीद कर दिता जाएगा, तो फिर क्यों ना ऐसी शहादत होवे कि ज़ाहरी तौर पे तो असी शहीद हो जाइए, लेकिन साड़ी शहादत के नाल इस्लाम जिंदा हो जाए। तो फिर आपने इस वास्ते फिर आपने मदीना पाक छोड़िया है, और मदीना छोड़ना कोई आसान नहीं सी, लेकिन आपने रोंदे आया, आंसू बहाते आया अपने नाना मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम का रोज़ा पाक छोड़िया है, मदीना पाक छोड़िया है, और इस वास्ते छोड़िया है कि आका अलैहिस्सलाम दा दीन बच जाए, आका अलैहिस्सलाम दा इस्लाम बच जाए। साडा कुछ रवे ना रवे, लेकिन इस्लाम तो बच जाए। फरमाया कि मैं इस वास्ते मदीना पाक छोड़ रहा हाँ कि मेरे नाने दा इस्लाम बच जाए। खिदमत कुरान दे वास्ते मैं मदीना पाक नू छोड़ रहा हाँ, और फरमाया कि अगर मैं ना जावा तो हैदर के घर की आन जाती है, ऐ अल्लाह तेरा दीन और मेरी गैरते ईमान जाती है, और मैं चाहता हूँ कि वफा का नाम रह जाए, मैं रहूँ ना रहूँ तेरा नाम रह जाए, मैं रहूँ ना रहूँ दीन इस्लाम रह जाए। तो इमाम हुसैन पाक अलैहिस्सलाम आप इस मकसद के नाल निकले ने, और इमाम हुसैन पाक अलैहिस्सलाम ने दीन इस्लाम की सर बुलंदी दे वास्ते, दीन इस्लाम नू बचान दे वास्ते आपने सफ़र फरमाया है। जो यजीद है वो बहुत बड़ा फासिक सी, फाजिर, जानी, शराबी, इस्लाम की हदूद नू तोड़न वाला। अगर पढ़िए इसके बारे तो बहुत कुछ मिलता है, लेकिन इतना ही काफ़ी है कि पलीद सी, और इसका कोई भी अच्छा काम नहीं सी। इमाम हुसैन पाक अलैहिस्सलाम आपने फरमाया कि अगर असी इस्लाम दे वास्ते ना निकले, अगर असी इस्लाम नू बचान दे वास्ते ना निकले, तो इस यजीद ने जो आका अलैहिस्सलाम दा दीन है उसनू बिगाड़ के रख देना है, इस्लाम की जो शक्ल है उसनू मसख कर देना है। नमाज़ा इसने ताख़ीर करनियाँ, नमाज़ा तर्क कर देनियाँ, शराब इसने पीनी, और दुनियावी जो मुहाफिल ने रक्सो सरूद दिया महफिलां इसने बनानियाँ। क्या तख्ते हुकूमत है, दुनिया का लालच है, दुनिया का माल है, जाहो जलाल है, पैसा है, और फजूल खर्ची हो रही है, और आका अलैहिस्सलाम दे दीन का मजाक उड़ाया जा रहा है, आका अलैहिस्सलाम दे दीन दियाँ हदां नूं तोड़िया जा रहा है। उस वक़्त इमाम हुसैन पाक अलैहिस्सलाम आपने ये नहीं वेख्या
کہ اسی تھوڑے ہاں، یہ بھی نہیں ویکھیا کہ اسی ظاہری طور تے کمزور ہاں، یہ بھی نہیں ویکھیا کہ اگر اسی شہید ہو جاواں گے تو کی بنے گا، کیونکہ آپ نو پتہ سی کہ ساڈی جو شہادت ہے وہ عام شہادت نہیں ہے، ساڈی جو قربانی ہے وہ عام قربانی نہیں۔ اس واسطے تو انہاں نے یزیدیاں نے سوچیا کہ اگر امام حسین علیہ السلام نو شہید کر دیتا جائے تو پھر اسی کامیاب ہو جاواں گے، اگر اسی انہاں نو شہید کر دئیے پھر اسی کامیاب ہو جاواں گے، ساڈی حکومت بھی بچ جائے گی، ساڈی سرداری بھی بچ جائے گی، اسی سب کچھ مال دولت سب کچھ سانو ملے گا، کوئی سانو پوچھنے والا نہیں ہوئے گا، پھر کوئی سانو یہ نہیں کہے گا کہ اے غیر اسلامی کام ہے، اے اسلام دی حدود نے انہاں نو نہیں توڑنا۔ لیکن امام حسین پاک علیہ السلام نو شہید کر کے بھی انہاں نو اپنا مقصد حاصل نہیں ہویا، اپنے مقصد دے وچ وہ کامیاب نہیں ہو سکے، کیونکہ امام حسین پاک علیہ السلام دی شہادت نے اسلام نو ایک تازگی بخشی ہے، اسلام نو تازگی دیتی ہے، اسلام نو حیات دیتی ہے، اسلام نو بچایا ہے، اپنا آپ قربان کیتا ہے لیکن اسلام نو بچایا ہے۔ اس واسطے تو فرمایا گیا کہ دین است حسین، دین پناہ است حسین، کہ اگر دین نو جاننا ہے تو پھر حسین نو جان لو، اگر دین پانا ہے تو حسین نو پا لو، کہ دین جو ہے وہ حسین دی ذات ہے، کیونکہ انہوں نے دین بچایا ہے، دین دی پہچان حسین ہے، دین دی شان حسین ہے، دین دی آن حسین ہے، دین دا مان حسین ہے، دین دی پناہ حسین ہے۔ امام حسین پاک علیہ السلام آپ نے دین نو بچا کے آقا علیہ السلام دے دین دے اپنا سب کچھ قربان کر کے ایک کائنات نو پیغام دیتا ہے کہ اے حسین نو مٹان والے ہو، اے حسین دے نال جنگ لڑن والے ہو، اے باطل پرستو، اے دنیا پرستو، اے مالو خواہشات، دنیا دی بادشاہی اور جاہ جلال دے چاہن والے ہو، اے جان لو کہ ظاہراً اگر تسا امام حسین نو شہید کر بھی دیتا ہے، اللہ نے انہاں نو ایسی حیات عطا فرمائی ہے جدا تانوں گمان بھی نہیں ہے۔ اس واسطے فرمایا اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر، شبیر تیرا نام مٹانے والے، نہ یزید کا وہ ستم رہا نہ وہ ظلم ابن زیاد کا، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا۔ امام حسین پاک علیہ السلام آپ نے کربلا نو آباد فرمایا، ایسے فاسے فرمایا دشت کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اے حسین تو نے تو مرنے کو جینا بنا دیا، نظر پڑی جو ذروں پر تو نگینا بنا دیا، سامنے جو آیا قیدی تو اسے حر بنا دیا۔ امام حسین پاک علیہ السلام دی عظمت و شان، آپ دی شان مقام و مرتبہ اللہ نے آپ نے جو عزت اور شان عطا فرمائی ہے، جدو آپ دین اسلام تو قربان ہو گئے نے، دین اسلام تو شہید ہو گئے نے، آقا علیہ السلام دے دین دے واسطے اپنا سب کچھ قربان کیتا ہے، تو خالق کائنات نے انہوں نے عزت عطا فرمائی ہے، انہوں دے نام لین والے ہزاراں نے کربلا دا میدان ہے 61 ہجری ہے۔ اگر تسی خیال کرو، اگر نظر دوڑا اپنے خیال ایک تصویر قائم کرو، ایک
سائڈ تے امام حسین پاک نے، ایک سائڈ تے امام حسین پاک نے، جنہ دے نال خواتین بھی نے، جنہ دے نال بچے بھی نے، جنہ دے نال بوڑھے زائی بھی نے، اگر ساریاں نو اکٹھیاں کیتا جاوے اونا دی 84 تعداد بن دیئے، جڑے شہید ہوئے نے اونا دی 72 تعداد بن دیئے، 72 دے مقابلے وچ 22,000 فوجی ہے، 22,000 دی فوج ہے، 22,000 جنگ جو ہے، انہیں ہزاراں دی تعداد وچ دشمن سامنے کھڑے نے، اس سائڈ تے 100 بھی پورا نہیں ہوندا، پتہ تو یہ لگدا ہے ظاہر تا یہ ہوندا ہے انہیں لوگ نے ہزاراں دی تعداد ہے، اگر 72 نو شہید کرنگے انہاں دا نام مٹ جائے گا، انہاں دا نشان مٹ جائے گا، انہاں دی یاد مٹ جائے گی، انہاں دا کوئی نام و نشان نہیں رہے گا، لیکن انہاں 72 دی شان ویکھ لو، انہاں دی عظمت ویکھ لو، او 22,000 مٹ گئے، کئی لکھاں مٹ گئے، کروڑاں مٹ گئے اور مٹ جان گے، لیکن میرے امام دا ذکر آج بھی باقی ہے اور انہاں دے منن والے آج بھی باقی نے۔ انہاں نے کیا امام حسین پاک نو انہاں نو اگر شہید کر دیتا، انہاں دی جڑی بادشاہی ختم ہو جائے گی، انہاں دی سرداری ختم ہو جائے گی، لیکن دنیا ختم ہو جائے گی، میرے امام دی سرداری پھر بھی قائم رہے گی، کیونکہ آقا دو جہان صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے جو اعلان فرما دیتا، فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اے میرے جڑے نوجوان شہزادے نے، اے میرے جڑے لال نے، اے جڑے میرے بیٹے نے، جڑے حسنین کریمین نے، اے جنت دے سردار نے، اے لوگ تا دنیا دی سرداری نو ویکھ دے نے، اے لوگ کہندے نے شاید امام نو دنیا دی لالچ سی، دنیا دا مال چاندے سن، دنیا دی حکمرانی چاندے سن، ایسا نہیں ہے، دنیا تائے او چاندہ ہے جنہوں دنیا دی کمی ہوئے، مال تائے او چاندہ ہے جنہوں مال دی کمی ہوئے، دنیا دی محبت تائے انہوں ہی ہوندی ہے جن دے دل جو غیر دی محبت ہوئے، میرا امام تائے او امام ہے، میرا امام او امام ہے، جنہ دیے شان ہے، جنہ دے نانے نے فرمایا الحسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہاں، اندہ ترجمہ دوسرے لفظ ہے جو کیا ہے، فرمایا جی میں پاک ہاں، اے میں میرا حسین بھی پاک ہے، جویں آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دنیا دا لالچ نہیں سے، آپ دنیا دی خواہش نہیں سے، آپ دنیا دے نال محبت نہیں سے، ایویں ہی نہ حسین نو دنیا چاہی دے، نہ دنیا دا مال چاہی دا، نہ جاہو جلال چاہی دا، امام حسین پاک نو اگر کوئی خواہش سے وہ فقط نانے دا دین سے، اپنے نانے دا دین بچایا ہے، کیونکہ سرداری تائے او چاندہ ہے جڑا غلام ہوئے، جڑا پہلے ہی سردار ہے، اس نے سرداری دی خواہش کی کرنی ہے، اس نے دنیا دے نال کیا غرض ہے، میرا امام تاؤ امام ہے، جڑے دنیا تو کیا، برزخ تو کیا، قبر تو کیا، حشر تو کیا، پل صراط تو کیا، جدو جنت جاؤ گے، جنت وچ بھی سرداری حسین دی ہونی ہے۔ آقا دو جہان صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دا فرمانے دی شان، آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے امتیو، اے میرے غلاموں، میں دوڑے وچ دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، میں دوڑے وچ دو چیزاں
چیزاں چھوڑ کے جا رہا ہاں۔ فرمایا وہ دو چیزاں کیڑیاں نے؟ آقا علیہ السلام نے فرمایا ایک قرآن ہے، ایک میرے اہل بیت نے، میرا قرآن اور میرے اہل بیت۔ فرمایا میں دو چیزاں تواڈے وچ چھوڑ کے جا رہا ہاں، انہاں دوناں نو چھوڑیا جنا، انہاں تو دور نہ ہویا جے۔ اور فرمایا ایک قرآن اور میرے اہل بیت ہمیشہ اکٹھے رہن گے قیامت دے دن۔ فرمایا حوض کوثر تے مینوں آ کے ملن گے۔ تساں سارے جان دے ہو جدو قیامت دا میدان ہوئے گا، حشر دا دن ہوئے گا، آقا علیہ السلام نے میزان تے بھی ہونا ہے، آقا علیہ السلام نے آپ نے پل صراط تے بھی ہونا ہے، آقا علیہ السلام نے اللہ دے عرش دے سامنے بھی ہونا ہے۔ آقا علیہ السلام نے اے نہیں فرمایا کہ میرا قرآن اور اہل بیت میزان تے آن گے، نہ فرمایا اے پل صراط تے آن گے، نہ فرمایا اللہ دے عرش دے سائے تلے آن گے، فرمایا اے آن گے حوض کوثر تے آ کے میرے نال ملن گے۔ اس فرمان آپ نے دسیا اے لوگو، اے میرے حسین دی شان نو جانن والے ہو، میرے حسین نال پیار کرن والے ہو، میں اپنے حسین دی شہادت دی خبر دے رہا ہاں کہ میرا جڑا حسین ہے میرے اسلام دے واسطے، میرے قرآن دے واسطے، میرے دین دے واسطے 3 دن دی پیار لے کے اپنے پیاسے نواسیاں دے نال، اپنے بھتیجیاں دے نال، اپنے بھائیاں دے نال شہید ہوئے گا۔ جدوں حشر دے میدان چ آئے گا، میں حوض کوثر دے جام لے کے اپنے بیٹے دا استقبال کراں گا۔ اس واسطے فرمایا جڑے میرے امام نے انہاں دا جڑا سفر ہے، انہاں دا جڑا مقصد ہے دنیا نہیں ہے، اے دین ہے۔ نہ دنیا دی کوئی مالو ہے جاہو جلال ہے، نہ مالو زر نے، انہاں نے سفر فرمایا ہے فقط اسلام دے واسطے۔ فرمایا مجھے جانا پڑ گیا عظمت اسلام کی خاطر، مجھے جانا پڑ گیا عظمت اسلام کی خاطر، مجھے جانا پڑ گیا خدمت اسلام کی خاطر۔ اگر نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے، تیرا دین جاتا ہے اور میری غیرت ایمان جاتی ہے۔ میں چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے، میرا کچھ رہے نہ رہے مگر اسلام رہ جائے۔